جنگ نہ نہیں مودا لینا 9 لاکھ بندہ مقابلے پھر سن لے اس ٹائم محسن میرا پتر بڑا کالا ہے پی جان چھاڑے تے میرے سپیکر دی تے اسی نکلیے کرنا پر چلو ان قابو آیا پتر سن لیں توجہ علی اٹھ کے کھڑے ہوئے نے 12,000 علی نالے تے 9 لاکھ اگیا او ہو 12,000 علی نالے تے 9 لاکھ اگیا علی حسین بھی وچ حسن بھی وچ سارے وچ نے 18 پتر نے علی دے علی بول کے کہندے اج میرا کیڑا پتر جنگ دی ابتدا کرے گا حسن تے حسین دوڑ کے آئے تینوں سمجھ نہیں آئی فرمایا تو شاید میرا اعلان نہیں سنیا میں کیا میرا پتر جنہاں نو پتہ ہوندا تے بول دے میں کیا میرا پتر تسی او مصطفیٰ دے بیٹے تے میں کیا میرا پتر سب تو پہلے آن آیا انہیں کہا بابا میں علی پوچھ دے نے کی کرے گا انہیں کہا 3,000 فوجی دے دے تیرے کو 12,000 ہے اپنا کوڑا دے تے اپنی ذوالفقار دے دے میں جانا تے 9 لاکھ جانے علی بول کے کہیں نے کنی کو دیر لائے گا انہیں کیا مولا بابا ہون فجر دی اذان ہوئی ہے نا تے مغرب تک یا مار دیاں گا یا پجا دیاں گا علی کہیں نے مینو ذرا جلدی ہے مینو ذرا جلدی ہے جعفر آیا بابا میں تیری ڈیمانڈ انہیں کہنے 3,000 مانگیا مینو 2,000 دے تے کوڑا تے تلوار دے توں کی نہیں دیر لیں فرمایا بابا اثر تک پتر مینو ذرا تو سونی نہیں رہا ہے مینو ذرا جلدی ہن تریجا بیٹا آیا توں بھائی انہیں کہا 1,000 دے کٹاندے آ رہے ہیں فرمایا توں انہیں کہا جی زور دی بانگ تک ایک گل جن مکی مرشد ہن عباس اٹھے آئے ہائے ہائے 13 سالہ دی عمر ہے عباس اٹھے بابا میں نہیں پتا ڈیڑھ آلے کی انصاف کرو گے میں توڑا میاری علم تے میں سن لے آکے سن میں ڈیمانڈ انہیں کیا نہ 3,000 نہ 2,000 نہ 1,000 نہ 1 اوہ میں کی پڑھنے آئے تے کی سونے نہ 3,000 نہ 2,000 نہ 1,000 نہ 1 نہ تیرا کوڑا نہ تیری تلوار علی کہندے نے پھر انہیں کہ تیرا حکم چاہی دے حسین دی مرضی چاہی دے پھر سمجھ علی انج بیک کے کہندے نے کنی دیر لائیں گا انہوں عباس لگا دسنے کنی دیر لائیں گا جڑا جملہ عباس نے بولیا تو داد میں نو کی دینی ہے میں تے انہ 2 سیدہ دی وجہ تو پڑھ رہے ہیں کینی دیر لیں گا انہیں کہ تیری عظمت دی قسم بابا علی پہلے دا سر زمین تے ڈگے گا نہیں جے ماں آخری دا نانا لا دیں عباس راکھی علی نے باں پڑی اندر ہون اے 13 سالہ دا علی دی عمر میں اپنی کمیز لائی فرمایا آپا اپنا تحمد لایا اے پا اپنی زرہ لائی آپا جنہوں 13 سالہ دی عمر وچ علی فیٹا آ جانا میں کی پڑھیا دے تو کی سنے جنہوں 13 سالہ چ علی دا لباس فیٹا آ جائے انہوں عباس کی دے ہون باہر نکلے تے قوم پریشان ہے نکاح علی کیڑا ہے وڈا علی کیڑا ہے ایسے جملہ میں قیامت دا پڑھنا ہے اور میں بیکھاں گا تو کی کر دیں پتر جا برک رفتاری نہ پاس چلے اجے بجلی کڑکی نہیں تے لشکر دے سنٹ لیچے مگروں علی توڑے نے جہاں کے پاں پھڑ کے فرمایا بس ہون جملہ سن بس ایس فکرے دی قیمت چاہیے بس اتاں بیک کے کہندہ کدی کچھ نہیں منگیا آج علی دے دل وچ حسرت پیدا ہوئی ہے کاش میں علی نہ بناندہ عباس بناندہ ایک کارجہ کے تولی بھی قریشی کی سنا گیا تھے سید کی سنا گیا وزن کری پھر تولی کاش میں علی نہ بناندہ عباس بنا دیندہ علی کی حسرت کا نام ہے عباس بول علی کی حسرت کا نام ہے عباس ایک اور پھر بھی تم کو بڑا مزہ آئے گا علی کی عباس زہیر بن کہنا آیا
میرے مولا نے گلے نہ لایا آخری منٹ جفی پا کے پایا سید نے زمین تے 2 لکیراں کھچیاں نے اینج زہر جی پتہ ہی کی ہے جی مینوں کی پتہ تو 2 لکیراں کھچیاں فرمایا اے جنت جا رہی ہے اے دوزخ جا رہی ہے کدے تے جانے ایدے تے میں چل رہا ایدے تے یزید چل رہا ہے کدھر جانے کہیں مرشد وہ بیوقوفی ہے نا جڑا جنت چھڑ کے دوزخ خل جائے فرمایا یاد کر کہیں جی کی کوئی وقت یاد کر ایک جنگ وچ تینوں بڑا مالے غنیمت ملیا تے تو نوٹ گنی جاندا سی درموں دے نال اتوں سلمان فارسی آ گئے انہاں پوچھا بڑا خوش پیا ہونے انہیں کہا جی مال ہی بڑا ملیا تے انہاں کہا وقت ایک آئے گا آج تو انہاں خوش ہے حسین 2 لکیراں کھچے گا حسین علی لکیر تے چلیں حسین علی لکیر تے چلیں تے یاد رکھ جنت کا راہ ملے گا اے ڈیڑا اس ڈیڑا ایک بندہ محنت کر کے ڈی سی بن جائے تے او تے بہ جا جو ڈی سی ڈیڑا ایدہ ہی ہے انپڑا نہ کارو بے او دے چیک میٹرک کر لیں تے او چودھری بن جاتا ہے سارے کار دے اگر جی جڑے نے افسر گریڈ 1st کلاس ہون او تھے نام پیدا کرنا بہت مشکل ہوتا ہے جیڑے کار وچ حسن ہیں جیڑے کار وچ حسین ہیں جیڑے کار وچ آن ہیں جیڑے کار وچ محمد ہیں جیڑے کار وچ قاسم ہیں جیڑے کار وچ اکبر ہیں اس کار وچ کمر بنی ہاشم قوان والے نو عباس آندے ہاشمی آدھا چاند ایک بار پھر بولے ہاشمی آدھا نہیں میں نے آدھا بولے ہاشمی آدھا چاند زمین کمدی سی جدو عباس چلدا سی اگر کدی حسین اجازت دے دینے نا عباس نو لڑن دی میں ایتھے گال پڑھ گیا لیکن یاد رکھیں گا